نکاح دا خطبہ میرے محمد نے پڑھایا صلی اللہ علیہ وسلم. نبی پاک نے بیٹی نو تھوڑا جہا جہیز بھی عطا فرمایا. اور میں ادھر نہیں جانا چاہتا وہ جہیز کی سی، گل لمبی ہو رہی ہے. آقا فرما دے نے نی میری او بیوی ہو نی مومنہ دی او ماں، ذرا بیٹی فاطمہ نو رخصتی لئی تیار تے کرو. نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں سیدہ فاطمہ نو تیار کر رہی نے. تے سچی گل منہ تے آئی جاندی ہے. نبی پاک دیاں بیٹی، نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں بیٹی فاطمہ نو تیار کر رہی نے. ماواں تیار کر رہی نے. ایک ساڑی ماں رہ نہ سکی، او دے کھلو برداشت نہ ہویا. ام سلمہ دیاں چیخاں نکل گئیاں، ام سلمہ دیاں ڈیکاں نکل گئیاں. ام سلمہ دیاں دھیاں پھب دیاں نے ماواں نال. بیٹیاں جچ دیاں نے ماواں نال. نی زینب نی افسا نی عائشہ نی صفیہ نی میمونہ نی زینب، کاش کہ فاطمہ دی سکی ماں خدیجہ اج زندہ ہوندی. اپنے ہتھی بیٹی نو ٹور دی، بیٹی دے نکاح دیندی، بیٹی نو جہیز دیندی، بیٹی نو رخصت کر دی. اپنے ہتھی بیٹی نو گھروں ٹور دی. قریب ہی میرے سونے محمد بیٹھے سن صلی اللہ علیہ وسلم. ایک گل میرے پاک محمد دے کنا تک پہنچ گئی. آقا فرما دے نے بالکل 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 ام سلمہ تو ٹھیک آکھے آئے. کاش کہ اج خدیجہ زندہ ہوندی، کاش کہ فاطمہ دی ماں زندہ ہوندی. میرے نبی نو خدیجہ یاد آ گئی. خدیجہ دیاں راتاں دن مہینے سال رتاں یاد آ گئیاں، محبتاں یاد آ گئیاں، خدیجہ دے پیار یاد آ گئے. آقا فرما دے نی ام سلمہ اے گل تے مینوں آپ خدیجہ دی ہوندی سی، شاید میں فاطمہ دیاں جوانیاں نہ ویکھ سگا. اے گل تے مینوں خدیجہ آپ دی سی. او مریم ماں والیو، مرے ماں باپ والیو، جنہ دیا ماما ٹر گیا، جنہ دے باپ باپ ٹر گئے. اج کون چاہ کے پیار دے میرے ویر یوسف دیاں بیٹی
بیٹیاں نو اج کون جا کے ہاتھ رکھے اوے یوسف دیاں بیٹیاں دے سر تے تیرا ویر محمد یوسف ہر جمعہ اکبر اسد دے پیچھے پڑھن والا لوگاں نو مفت اپنے رکشے تے لے آن والا اللہ اللہ اجو دیاں بیٹیاں یتیم ہو گئیاں اجو دے بیٹے گلیاں دے ککھ بن گئے کون جا کے پیار دے وے انہاں دے سر تے کون جا کے باپ والا پہ ہاتھ رکھے میرے آقا فرما دے نے خدیجہ آپ دی ہوندی سی آپ دی ہوندی سی شاید میں فاطمہ دا بیاہ نہ کر سکا خدیجہ آپ دی ہوندی سی شاید میں فاطمہ نو رخصت نہ کر سکا خدیجہ آپ دی ہوندی سی میں فاطمہ جہیز نہ دے سکا آقا فرما دے نے نی ام ظلمہ تو غلط نہیں آکھیا تو بالکل ٹھیک آکھیا ہے فقال خدیجہ وَإِنَ مَثَلُ خدیجہ نی ام ظلمہ میں خدیجہ ورگیاں وفادار بیویاں کتھوں لب کے لے آوا میں خدیجہ ورگیاں با وفا بیویاں کتھوں لب کے لے آوا ایشا کہہ دیئے نی ام سلمہ تو تے سونے محبوب نو روا کے رکھ دیتا ہے حفصہ کہہ دیئے نی ام سلمہ ایس موقع تے کڑیاں گلہ نو تو پہ گئی میمونہ کہہ دیئے ام سلمہ آج تے گلہ نہیں کرنیاں سونے محمد تے پہلے ہی ہر ویلے خدیجہ نو یاد کر دے ماں عائشہ فرما دیا نے نبی پاک جدو گھر آندے ادو بھی خدیجہ دا نام لیندے جدو گھرو جاندے ادو بھی خدیجہ دا نام لیندے جدو قربانی کر دے آقا فرماتے نے عائشہ نی میری حمیرہ پہلے خدیجہ دیاں سہیلیاں تو گوشت دے کے آنا مڑا پکایا دے اما عائشہ رہ نہ سکی ایک دن کے دیئے سونیا گل کی ہے ہر ویلے خدیجہ خدیجہ کر دے رہتے ہو اللہ نے توانو جوان نوجوان لڑکیاں کواریاں محبت پیار کرنے والیاں بیویاں عطا کر دیتیا نبی پاک چھم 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 رو لگ پہ آقا فرما دے رہے عائشہ عائشہ نی میری عائشہ خدیجہ دے بارے میں کچھ نہ آکھے آقا عائشہ خدیجہ دیاں محبتاں نہیں بھول دیاں عائشہ خدیجہ دیاں یاداں دل وچوں نہیں نکل دیاں نی عائشہ خدیجہ دے پیار دل وچوں نہیں نکل دے عائشہ خدیجہ عائشہ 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 نی میری عائشہ خدیجہ ادو میرے نال ایمان لے آئی جدو پورا مکہ کافر بڑھ گیا خدیجہ نے ادو میریاں تصدیقہ کیتیا جدو پورے مکے نے مینو جھٹلا دیتا خدیجہ نے ادو مینو اپنا مال دیتا جدو پورے مکے نے مینو محروم کر دیتا خدیجہ نے ادو میرے ساتھ دیتے میرے زخمت مرم پٹیاں رکھیا جدو پورا مکہ نہیں بلکہ سارا دا سارا عرب محمد دا دشمن بن گیا نی عائشہ خدیجہ دی گالی کی کرنی ہے اللہ نے محمد نو خدیجہ وچوں اولاد عطا فرمائی میرے سونے محمد بول دے نہیں یار صلی اللہ علیہ وسلم آئیدہ موضوع رسول اللہ کے آنسو اسی جمعے پڑھ دے روانگے پڑھا دے روانگے
جے جیندے رہے تے پڑھا دے رہا گے، جے مر گئے تے یاد کر کے دعا دے دے رہا دے۔ جنی دیر زندگی ہے، جنی دیر اللہ زندہ رکھے گا، تینوں میں پڑھا دا رہا گا، ایس ممبر تے کھلو کے تینوں قرآن سنا دا رہا گا، تینوں سونے محمد دیاں سونیاں گلاں سنا دا رہا گا۔ جمعے ہوندے رہن گے پر میرا ویر محمد یوسف واپس نہیں آئے گا، جمعے ہوندے رہن گے پر میرا یار گجر ظفر واپس نہیں آئے گا، جمعے ہوندے رہن گے پر جڑے یار چھڑ گئے وہ واپس نہیں آن گے، جمعے ہوندے رہن گے جڑے جمعہ پڑھن والے چھڑ گئے، جڑے میرے نمازی تر گئے جدائیاں دے گئے وہ واپس نہیں آن گے۔ اللہ اللہ میرے سونے محمد بھی رو رہے ہیں، قدنہ لگ کے بیٹی فاطمہ بھی رو رہی ہے، میرے پاک پیغمبر جناب محمد بول بول بول، زندگی دا پتہ کوئی نہیں، جناب محمد صلی اللہ بول نہ ذرا مینوں ٹھنڈ پا دے اور ٹھنڈ پا دے، جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا دل نو مضبوط فرمایا، اٹھے بیٹی نو پڑھ کے سینے نال لا لیا، یتیم بیٹی نو سینے نال لا لیا، مری ہوئی ماں والی بیٹی نو سینے نال لا لیا، بے سہارا بیٹی نو سینے نال لا لیا، دکھی بیٹی نو سینے نال لا لیا، خدیجہ دی جائی نو سینے نال لا لیا۔ سرکار دلاسے دے دینے، سرکار حوصلے دے دینے، سرکار تسلیاں دے دینے، نارو دھیے نارو بیٹیے نارو، ابے والا پیار بھی دے دار وگا تے تیری امی خدیجہ والا پیار بھی دے دار وگا، بیٹی اللہ دیا مرضیاں میں سن، بیٹی اللہ دیا مشیتیں میں سن، بیٹی اللہ دے اختیاری میں سن، وہ اپنے مرضیاں والا ہے، وہ اپنی مشیتاں والا ہے، وہ اپنے اختیار والا ہے، انہوں کون رکھے انہوں کون رکھے نہیں تیج کر، وہ دے سامنے ساری دنیا بے بس ہے، ولی بھی بے بس نے، نبی بھی بے بس نے، تے وہ دے سامنے سونا محمد بھی بے بس ہے صلی اللہ علیہ وسلم۔ کیوں جی اسی بے بس نا، تسی میں سارے اسی بے بس، او دے فیصلیاں دے سامنے اسی بے بس، او دیا مرضیاں دے سامنے اسی بے بس، او دے اختیاراں دے سامنے اسی بے بس۔